انہیں کیا او دا نا کی او دا بولو او دا اتنا ہی بڑا مٹھا ہے او دا نا کیے انہیں کیا میں سنے او دا نا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہیں کیا جدا میں جنوے کے کلمہ پڑھیا او دا بھی نائی محمد انہیں کیا کملیے ایوے فکرہ وچ پئیے جدو تو حضور دی بارگاہ وچ کھلیس ہیں پچھو میں بھی آگیا میں عرض کی تی ماداغ دینا والیا اے میری بیوی ہے جی میں اینو اپنی غلامہ بنایا جے میں نو بھی اپنا غلام بنا انہوں کہا جی میں تو حضور دی بارگاہ وچ کھلیس ہے نا او دو پچھو میں بھی آگیا میں عرض کی سونیا جی میں انہوں غلامہ بنایا جے میں نو بھی اپنا غلام بنا لو اے میری بیوی ہے انہوں کہا اسے ہی ذات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے میں کلمہ پڑھ کے مسلمان ہویا تے اسے ہی محبوب دے سامنے تو کلمہ پڑھ کے مسلمان ہوئی ہیں انہیں کیا لڑائی چھڑ جھگڑا چھڑ اختلاف چھڑ پھر آجا رل کے کملی والے دا میلاد منا لئے آجا پھر رل کے بولو رل کے کملی والے دا میلاد منا لئیے تے دوئے رل کے میرا وجد تے میری کیفیت میرے دل دا اندازہ میرے وہم تے میرا خیال میری سوچ ایک ہوئی کہن دیئے دوئے رل کے کہن دے ہونگے ایک کون آیا جدے آیا بہاراں ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں ایک کون آیا جدے مسکرا پئیاں ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھڑے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں اللہ تم سلامت رکھے ساکڑا نہیں تے سارے بس آدھنے مرسہ تو ساں سناؤ کی سنان دے ہو دو میں رل کے کہندے نے ان حضور دا ملاد رل کے منا لئیے کٹھے ہو کے حضور دا بولو تے صحیح کلمہ راتی خواب وچ پڑھے کملی والے دا میرے کریم نبی دے غلاموں جیڑی خواب وچ بی بی کلمہ پڑھے مسلمان خواب وچ جیڑا بندہ ہوئے او اپنے نبی دا ملاد مناندا ہے اسی تے پیدائشی مسلمان ہے اسی تے مسلمانہ دی اولاد ساڑا باپ مسلمان دادا مسلمان نانا مسلمان پردادا شکر دادا نسلان دی نسل مسلمان اسا مسلمانہ دے گھر پیدا ہوئے کملی والے دے غلام پھر ساڑا تا زیادہ حق بندہ میلاد منان دا ساڑا تے زیادہ حق بندہ میلاد منان دا سانو تے گج وج کے کہنا چاہیے نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا کملی والا ایڈا وڈا پنڈال ہے یقین کرو ایمانداری نال اگر سارے ایک باری مٹھا مٹھا بھی پڑھو نا میرے تو آواز تھوڑی بلند ہو گئی کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا تھا تھا سویرا
حضور تشریف لے آئے حضور تشریف لے آئے تو میرے نبی دی ماں کہندی میرا پتر نور پیدا ہویا ہے تو فرما دیا نے میں بیٹھی مکے بچاں تے ملک شام دے محل پہ وینی ہے ملک شام دے محل پہ وینی ہے مکہ کتے ملک شام کتے ماں کہہ دیئے میں ملک شام دے محل پہ وینی ہاں میرے نبی پاک دے غلاموں مختصر کرنا ادھرم آئی حضرت آمنہ سلام اللہ علیہ جو بچہ پیدا ہویا تھے عرب وچ رواج لوگ طائف چو بیبیاں آکے بچے لے کے جان دیا سن انہاں بچیاں نو پال کے تے ماں باپ کو انعام لین دیا سن طائف وچو دائیاں آگئی طائف وچو انہاں دائیاں وچے کمائی حلیمہ ہے اماں حلیمہ وہ بھی آگئی ہیں جس ویلے تو رواج سی کچھ ہور بھی مکے وچ آکے مکے دی سینٹ بیبیاں بیٹھ جاندی سی جنہوں دائی دی ضرورت ہوندی او آکے مائی لے جاندی سی اے مائیاں نو پتہ لگا بچہ پیدا ہویا تے بڑا ہی سونا ہے قریشیاں دا پتر پیدا ہویا تے بڑا ہی او کڈا کو سونا ہوئے گا جدے تے رب بھی ناز کرے رب بھی ناز کرے تے جگ بھی ناز کرے او کڈا محبوب سونا ہوئے گا اعلی حضرت احمدی فرمایا وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے ایڈا سونا محبوب او میرے آقا کریم علیہ السلام جدو مشہوری ہو گئی او بیبیاں آئیاں انہاں چے کمہ حلیمہ ہے اماں ساریاں دائیاں وارو واری آئیاں حضور کسے نو پسند نہیں کیتا ماں حلیمہ نو میرے نبی پسند کیتا طریقہ کار کسی ایک ماں آندھی حضور نو چکن واسطے ہاتھ وداندی حضور چہرہ موڑ لیندے دوسری آندھی حضور چہرہ موڑ لیندے تیسری آندھی حضور چہرہ موڑ لیندے رخ انور پھیر لیندے ستاں والو پھیریا اٹھویں رہ گئی ماں حلیمہ آپ دی جدو واری آئی تے حضور انہاں وال جانا پسند کیتا چہرہ نہ پھیریا انہاں وال مسکرا کے ویکھیا انہاں کول جانا پسند کیتا اور دوجی روایت اندر ہی جاندا ہے کہ اماں حلیمہ عرض کیتی آمنہ سلام اللہ علیہ دی خدمت وچ کہ حضور اجازت دیو تے میں تہاڈا بچہ ویکھ لواں کتھے آ تو آپ فرماندیاں نے او پنگوڑے چ پیا جے حضرت آمنہ فرماندیاں نے او پنگوڑے چ پیا جاؤ ویکھ تو حضرت حلیمہ فرماندیاں نے میں قریب ہوئی نا چہرے تو پردہ ہٹاون لگی تے آواز آئی نہیں حلیمہ خبردار حلیمہ خبردار آواز نہ دئی میں اٹھان لگی آواز آئی نہیں حلیمہ خبردار اتے او نبی آرام پہ کر دائے جنہوں جبریل بھی لین آئے گا اے رحمہ ہوئے اس طرح ہوئے گا آرام کر رہے ہوئے گا جبریل بھی جگائے گا نہیں قدمہ نو چم کے جگائے گا نہیں حلیمہ خبردار انہوں جگائی نا حضرت حلیمہ فرما دینے میں عرض کی تھی حضور آپ تشریف لیا وہ پھر میں نے بچے دا رخ انور بھی کھاؤ حضرت حلیمہ فرما دینے چند لمحیاں تو بعد حضرت آمنہ سلام اللہ علیہ فرما دینے میرے قریب آئیاں جو چہرے تو پردہ ہٹایا کیوے نہیں جو چہرے تو اے توڑا میرا چہرہ نہیں میرے آقا دا چہرہ ہے فرما دیاں جدو رخ انور ودہا دے مکھڑے واللیل دیاں ظلفاں مازاغ دے نینا والے دے چہرے تو پردہ ہٹایا تاجدار گولڑا نے نقشہ پیش کیتا ہے آؤ فرما دیاں ماں حلیمہ کہنیاں نے مکھ چن بدر لاسانی مکھ چن بدر لاسانی متھے چمک دی لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی جی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھین مدبریاں حضرت حلیمہ فرما دیا نے اس صورت نو میں جانا تھا
اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا سچ آکھا تے رب دی میں شان آکھا جس شان تو شانہ سب بڑیاں سبحان اللہ ما اجمل کا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا مشتاق کی اکھی کتھے جاڑیاں یا صورت شالا پیش نظر ایہا صورت شالا پیش نظر رہے وقت نزاع تھے پل تھی حشر یا صورت شالا پیش نظر رہے وقت نزاع روز حشر وچ محشر ہو سی جدوں پل تھی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں اما حلیمہ حضور دے چہرے انور نو ویکھ کے اپنا تصور شاعر نے پیش کیتا ہے اما حلیمہ فرماندی نے میں حضور نو چکن لگی تو حضرت آمنہ سلام اللہ علیہا نے حضور علیہ السلام نو اپنے دستاں مبارکاں تے ہتھاں مبارکاں تے چک کے میرے ول کیتا حضور نو میرے ول جدو کیتا تو حضرت اما آمنہ سلام اللہ علیہا نے ہتھاں تے چک کے حضور نو انج ہاتھ ودائے نے تے کو حضرت حلیمہ نے گود پھیلا لے ملائکہ نے دتی سی اتوں دہائی نی حلیمہ تو لٹ لئی خدا دی خدا ملائکہ نے ہاتھ پھیگا بھی آوازیں نہیں حلیمہ تو تے خدا دی خدائی لٹ لئی ملائکہ نے دتی سی اتوں دہائی حلیمہ تو لٹ لئی خدا دی خدائی بڑی تو نے تو گر پائی حلیمہ بنی تو محمد دی دائی حلیمہ حضرت حلیمہ فرما دیا نے میں حضور نو گود وچ اٹھایا سرکار نو گود وچ اٹھایا لے کے ٹرن لگی میں سرکار نو لے کے ٹرن لگی نا تو دل وچ خیال آیا کعبے دا طواف ہی کر لواں آئی تھا مکے بیت اللہ دا طواف کر کے جاواں بیت اللہ دا طواف کرن لگی میں طواف کرنی ہے جدو چکر پورا کرنی ہے تے حجر اسود نو بوسا دین دی واری آدی ہے مینوں کول نہیں جانا پیندا پتھر میرے کول آپ آ جاندا ہے حضرت حلیمہ فرماندی نے بڑا منظر پرکشش لے کے سواری تے سوار بیٹھی جدو سواری تے سوار ہوئی نا اگے میرا خاوند بیٹھا ہے پیچھے میں بیٹھی ہوں سواری نو اٹھانے تے سواری اٹھ دی نہیں سواری نو اٹھانے تے سواری اٹھ دی نہیں تو خاوند حارس کہندہ ہے حلیمہ سواری نو کی ہویا کیوں نہیں اٹھ دی تو حضرت حلیمہ فرماندیہ نے ترتیب تے بین تے سواری تے انجی اگے مرد بیندہ ہے پیچھے عورت بیندی ہے آپا انج کریے تھوڑی جی ترتیب بدل کے ویکھ لگے جدو ترتیب بدلی نا اما حلیمہ آگے بیٹھیاں تو آپ دا خاوند پیچھے بیٹھا حضور علیہ السلام جدو سواری تے اگے تشریف لائے تے سواری اٹھ بیٹھی او سواری جے ٹور نہیں سی سکتی کمزور سی لاچار سی بیمار سی حضور تشریف لائے تے سواری صحت مند ہو گئی
آپ جدو بیت اللہ چو طواف کر کے واپس مڑیا نا تو جس درخت کو لنگ دیا نا ایہو آواز آندی نہیں حلیمہ تو لٹ لئی خدا دی خدائی بڑی تو نے توقیر پائی حلیمہ بنی تو محمد کی دائی حلیمہ حضرت حلیمہ سفر شروع کیتا جس نے تھوڑا جا سفر کیتا نا رستے جنگل آ گیا تے جیڑیاں دائیاں نال آئیاں سن نا انہوں دی سواریاں تیز سواریاں صحت مند بڑیاں ہوشیار او پہلے اگے آ گیا سن ہن او سواریاں پیچھے نے تے اما حلیمہ دی سواری اگے او دائیاں پوچھ دیا نہیں حلیمہ سواری بدل لے آئی ہیں حضرت حلیمہ فرما دیا نانا سواری نہیں میں تے سوار بدلے آئے میں تے سوار بدل کے لے کے آئی ہاں سواری نہیں بدلی سواری ہوئی ہے آن والا جڑا ہستی لے کے آئی ہاں او ہستی دی برکت نال سواری صحت مند ہو گئی ہے سواری تیز ہو گئی ہے حلیمہ فرما دینے کہ جنگل آ گیا جنگل دے درندے اکٹھے ہو گئے جنگل دے درندے شیر کٹھے ہو گئے اسا کیا انسان نے انہوں نے پڑھ کے کھا لو اما حلیمہ کہندی آپ دے خامد نو کہندی جب منو شیر کھا جاوے اے بچہ تو بچا لے تو خامد کہندہ ہے اگر میں شیر دے اگر شیر حملہ کرے میں شیر دے اگے آ جاؤں گا تو اس بچے لے کے دوڑ جائی تو چلی جائی پر تو انہوں کون دسے اے تیو نبی ہے جڑا ساری کائنات دا نبی ہے شیر جس ویلے آیا نا تے قریب آئے دوروں تے بڑے روب شوب نہ لائے جدو قریب آیا تے حضور دی نبوت دی خوشبو آئی میرے نبی دی نبوت دی خوشبو آئی خوشبو سن کے تے اگے اگے پچھل ہلا کے اما حلیمہ دے اگے اگے چلنا شروع کر دیتا اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر تشریف لے گئی کتے میں بالکل شارٹ کٹ ویسے تے بڑے جمعہ دے موضوع ہے اما حلیمہ اپنے گھر تشریف لے گئی ہیں آپ فرمائیں جدو میں گئی ہیں نا کروں مکے او تو میرے کار ریتے دا ٹبا تے 16 دی ارد گرد دیوار سی چھاپیاں دا ویڑا سمجھ دیو نا تو جدو میں واپس اپنے کار وچ آئی ہیں میرے کار وچ نورانی دریاں وچھی ہوئی ہیں میرے گھر وچ نورانی دریاں وچھی ہوئی ہیں عجیب میں کانے میں گھر وچ جس ویلے آئی سکون پایا میریاں بکریاں بھکیاں سن جدو سرکار مدینہ نو لے کے آئی میرا خامد بکریاں چون لگا جڑیاں دودھ دین دیاں ہی نہیں او اینا دودھ دین دیاں نے دودھ مکدا ہی نہیں ایک دن دو دن کئی دن جدو محلے والے آنڈنا گوانڈنا ویکھیا کہہ دیا نہیں حلیمہ کتھوں بکریاں نو خرق چارہ پانی ہے کی خوراک کھوانی ہے نہ دودھ حلیمہ فرما دی چارہ نہیں کھوان دی میں تے لنگر نہیں کھوان دی میں تے رب دے حبیب دے قدمہ دا دھون پیانی اما حلیمہ کی کر دیا سن حضور دے قدمہ نو توکے وہ جڑا پانی سی نو بکریاں نو پیا دین دی سی کیا میرے اماں میرے آقا دی عظمت ہے جنہ دے قدمہ دا دھون اگر جانور پیون تے اللہ برکتاں عطا فرما دے بے تو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے منظر ہے اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ نے حضور نو گھر لے کے گیا نا حضور نال پیار کر دیا نے اپنے انداز نال محبت کر دیا نے حضور نو غسل دین دیا نے کپڑے پان دیا نے سرما پان دیا نے انداز محبت تو حضور تشریف فرمانے آپ دیاں بکریاں دے وچوں ایک بڑے وڈے وڈے سنگاں لی بکری اونا حضور دے قریب جان لگی تے اما حلیمہ قریب چلی گی کہاں لگی نہیں بکری پہ خبردار کرنی ہے کہ بکری میرے آقا نو تکلیف نہ دے وے آقا کریم علیہ السلام دے غلاموں بکری ٹوری اما حلیمہ جا کے روکیا بکری قریب میرے آقا دے قدمہ دے قریب جا کے قدمہ نو بوسا دین لگی اما حلیمہ روکیا حلیمہ کہنے نہیں خبردار تے بکری بول کے کہنے نہیں حلیمہ کلا تیرا ہی رسول نہیں نی حلیمہ کلا تیرا ہی نبی نہیں یہ تے ساڑا بھی نبی ہے یہ تے ساڑا بھی نبی ہے یہ تے بولو یہ تے ساڑا بھی نبی ہے
بکری کہندی تے ساڈا بھی اللہ دا قرآن بھی گواہی دیندا ہے انی رسول اللہ الیکم جمیعا، اے تے او نبی جڑا ہر کائنات دے ذرے ذرے دا نبی۔ تو اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جس ویلے حضور دا بچپن نوا کے غسل دے کے صاف ستھرا سرما پا کے تو حضور قدم ہولے ہولے ویڑے جدو پٹ دے نا قدمہ تو پہلے اما حلیمہ علی لے کے آئیاں تے سویرے سویرے آنڈنا گوانڈنا آ گیاں کہنی انی حلیمہ تو ساری ساری رات دیوہ بالی رکھنی، ساری رات دیوہ نہ بالیا کر، اگے تیرے گھر چراغ واسطے تیل نہیں سی ہوندا، ہن تو ساری رات دیوہ بالیا اج۔ اما حلیمہ فرما دی میں تے دیوہ بالیا ہی نہیں۔ ایک بولی ہو سکیا میں پہلی راتی اٹھیا میں ویکھیا تیرے گھر دے وچوں روشن دان وچوں ایک کلی دے وچوں نور دیاں شواواں نکلدیاں جڑیاں آسمان تک جاندیاں۔ دوجی بولی ہو سکیا بھی میں ویکھیا آدھی راتی اٹھیاں تیرے گھر وچوں نور دیاں لاٹاں نکلدیاں جڑیاں آسمان تک جاندیاں۔ تیسری بولی نہیں حلیمہ تو کہنی میں چراغ نہیں کدی جلایا میں ویکھیا پچھلی راتی تیرے گھر دے وچوں نور دیاں شواواں نکلدیاں جڑیاں آسمان تک جاندیاں نے۔ حلیمہ فرماندیاں نے کی پوچھ دیو یو گوانڈنو جدوں دا میں لال لے کے آئیاں مینوں دیوا بالن دی لوڑ نہیں پئی، اے دے مکھ دا چانن نہیں ہے نہ مینوں دیوا بالن دی لوڑ نہیں پئی، اے دے مکھ دا چانن نہیں ہے نہ مینوں دیوا بالن دی لوڑ نہیں پیندی۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑا جا ٹرن لگے تے اما حلیمہ حضور باہر جان دا ارادہ کر دینے، اما حلیمہ دی وے باکیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر وے باکیاں چالاں والیا۔ اے تہاڈا ذوق مل کے نال پڑھن وے باکیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈیا کر تو بار نہ کھیڈن جایا کر وے باکیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈیا کر بار نہ کھیڈن جایا کر وے تو چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی وے تو چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی تو میں بھی منا کے ویکھ لواں کدے کدے رس جایا میں بھی منا کے ویکھ لواں کدی کدی رس جایا کر وے باکیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر وے تو سونا ہے من مونا ہے اے چن بھی تیرا کھڈونا تو سونا ہے من مونا ہے اے چن بھی تیرا کھڈونا ہے ماں صدقے جاوے سونے ایویں نہ انگلی ہلایا کر ماں صدقے جاوے سونے ایویں نہ انگلی ہلایا کر وے باکیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر۔ حضور ٹرن لگے تو حضور دا ایک دودھ دا پائی اما حلیمہ دا دوسرا پتر تے آپ دی بیٹی شیمہ وہ بکریاں چران واسطے باہر جاندے ہیں۔ حضور تشریف نال لے جان لگے تے اما حلیمہ دی سونیا تو نہ جائی تو نہ جائیں۔ ایک دن حضور اصرار کیتا تے نال چلے گئے باہر تشریف لے گئے، جدو تشریف لے گئے حضور جنگل دے درندے آ کے حضور دی دید کر دے۔ اگلا دن ہویا اما حلیمہ نے نہ جان دیتا،
تے کی ہویا اگلا دن ہویا ایک دن دو دن تین دن گزرے حضور نو ماں نے نہ جان دیتا تے جنگل دے درندیاں آپس میں صلاح کی تھی انہاں کہ رب دے حبیب دی دید واسطے کوئی بہانہ بنائیے انہاں کہ کیویں انہاں کہ اماں حلیمہ دی ایک بکری چک لو اماں حلیمہ دی ایک بکری سائیڈ تے کر لی بگیانا چک لی شیر جنگل دیا آپ دا بھائی حضرت حلیمہ دا بیٹا دوڑ دا ہویا گھر آیا گھبرایا ہویا کہنے لگا اماں حلیمہ نو اماں حلیمہ جنگل دا درندہ بگیاڑ اپنی بکری چک کے لے گئے تو حضور علیہ السلام اماں حلیمہ دے نال نے تے فرمایا اماں جی آؤ ویکھیے تے سی کیڑا بگیاڑے جیڑا تہاڈی بکری لے گیا ہے میرے آقا کریم جدو جنگل وچ تشریف لے آئے نا تے پہاڑ دی چوٹی تے کھڑے ہو کے حضور فرمایا او جنگل دے درندیو لیاؤ میری ماں حلیمہ دی بکری کتے آ جنگل دیو درندے معلوم ہویا درندے بھی نبی دا حیا کر دینے درندے بھی نبی دا حیا کر دینے اور جدے وچ میرے آقا دا حیا کو نہیں انہوں میں کی کہاں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور فرمایا جنگل دے درندیو میری ماں دی بکری اے شیران دی ہاتھیاں دی کنڈ تے بکری پانی اوتھے کھانا اوتھے ہاتھی قریب آئے ایک شیر عرض کیتی حضور زبان حال نال عرض کیتی حضور بکری خوراک سمجھ کے نہیں چکی آوے لو بکری دی خوراک بھی پوری پانی بھی پورا کھانا بھی پورا بکری دے ٹرن واسطے بھی سواری موجود فرمایا چکی کیوں جے عرض کیتی سونیا ایک واری تسا دید دی دولت دیتی پرت کے تسا واپس نہیں آئے دو ترائے دن گزر گئے اسا دید دا بہانہ بنایا ہے سونے آسان دید دا بہانہ بنایا ہے اے بکری چکی خوراک واسطے نہیں اے بکری اس واسطے لے گئے اے دی وجہ تو تسا تشریف لے ہو گیا سا تواڈی دید کر لانگے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور علیہ السلام دی شان ورال ورا میرے نبی دے تے کسے نوکر دی شان نہیں مکدی میرے نبی دے تے کسے غلام دی شان نہیں مکدی اے تے او نبی جڑا نبیاں دا بھی نبی ہے میری دعا ہے اللہ رب العالمین ساڈی سہاجی نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے جنہ جنہ دوستاں نے اج دی اس بزم دے اندر جس جس حوالے نال اس کار خیر تے حصہ لیا اللہ سب دا قبول و منظور فرمائے سب دے مال جان تے خیر و برکت عطا فرمائے سب دے واسطے آسانیاں پیدا فرمائے جتنے احباب دے عزیز و اقربا چھوٹے بڑے دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش و مغفرت فرمائے سب دیاں قبراں تے رحمت دا نزول فرمائے سب نو جنت الفردوس